امریکی صدر ٹرمپ دا ایران اتے فوری حملہ منسوخ کرن دا اعلان۔ سوشل میڈیا اتے بیان وچ آکھیا، امریکہ ایران دے خلاف بدترین کارروائی کرن لئی مکمل تیار ہے، جیہڑی جنگ عظیم دے بعد نہیں ویکھی گئی۔ ایران تے خطے دے ملکاں نے حملہ مؤخر کرن دی درخواست کیتی۔ حملے دی منسوخی فوری معاہدے نال مشروط ہے۔ معاہدے دی صورت وچ آبنائے ہرمز مکمل طور تے مستقل کھولی جاوے گی۔ معاہدے اتے جوہری پروگرام ختم کرن دی شرط شامل ہووے گی۔ ہر کوئی معاہدے اتے کم کرے، پایہ تکمیل تک پہنچائے۔ اسرائیل نے وی حملہ مؤخر کرن اتے اتفاق کیتا۔ ضرورت پین اتے تباہ کن کارروائی دی صلاحیت رکھدے ہاں۔ سعودی عرب نے صدر ٹرمپ توں ایران اتے حملیاں توں گریز دا مطالبہ کیتا۔ امریکی ویب سائٹ ایکسیوس دا دعویٰ، آکھیا قطر، امارات، ترکی تے پاکستان نے وی امریکہ اتے زور دتا کہ کشیدگی گھٹ کیتی جاوے۔ سعودی ولی عہد دا امریکی صدر نال ٹیلیفونک رابطہ۔ محمد بن سلمان دا ٹرمپ نال ایران اتے ممکنہ حملے اتے تشویش دا اظہار۔ سعودی ولی عہد نے کشیدگی گھٹ کرن اتے زور دتا۔ قطری ثالثاں نے عباس عراقچی، سٹیو وٹکاف تے عمانی نمائندیاں نال رابطے کیتے۔ امریکی میڈیا دے مطابق آبنائے ہرمز کھلوان لئی معاہدے دی کوشش وچ کجھ پیش رفت ہوئی ہے۔ امریکہ کسے وی ایڈونچر توں باز رہے، کسے وی مہم جوئی اتے سخت ردعمل دتا جاوے گا۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے خبردار کر دتا، آکھیا کسے وی جارحیت دا فیصلہ کن جواب دین لئی تیار ہاں۔ جارحیت وچ علاقائی ملک وی شریک ہوئے تے سخت جواب دتا جاوے گا۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دے سعودی تے ترک وزرائے خارجہ نال رابطے۔ ایرانی میڈیا دے مطابق ایرانی وزیر خارجہ نے فیلڈ مارشل سید عاصم منیر نال وی ٹیلیفونک رابطہ کیتا ہے۔ ایرانی سپریم لیڈر دے مشیر محمد مخبر نے آکھیا، ایرانی انفراسٹرکچر اتے حملے کیتے گئے تے میدان جنگ توں باہر اثرات ہون گے۔ مغربی طاقتاں ولوں 250 سال وچ بنایا گیا گلوبل آرڈر تباہ کر دتا جاوے گا۔ ایرانی نائب صدر رضا عارف نے آکھیا، جنگ دی صورتحال دے باوجود ایران وچ کسے چیز دی کمی نہیں۔ ایران 2 سال تک وی بدترین صورتحال دا سامنا کرن لئی تیار ہے۔ آزاد کشمیر الیکشن دا دوجا مرحلہ۔ آزاد کشمیر قانون ساز اسمبلی دی 20 نشستاں اتے پولنگ عمل جاری۔ شدید موسمی حالات دے باعث LA 27 Muzaffarabad 1 وچ پولنگ ملتوی۔ بارشاں تے لینڈ سلائیڈنگ دے باعث سڑکاں بند، پولنگ عملہ تے انتخابی سامان نہ اپڑ سکیا۔ مظفرآباد ڈویژن دے اٹھ حلقیاں تے مہاجرین دی 12 نشستاں اتے ووٹنگ جاری۔ جموں تے ویری the چھ چھ نشستاں اتے وی ووٹ پائے جا رہے نیں۔ راولپنڈی تے اسلام آباد وچ مہاجرین دی تن نشستاں اتے وی پولنگ۔ مسلم لیگ ن، پیپلز پارٹی تے IPP وچ کانٹے دا مقابلہ متوقع۔ 12 لکھ 48 ہزار توں ودھ ووٹرز اپنا حق رائے دہی استعمال کرن گے۔ مظفرآباد ڈویژن دی نشستاں اتے 208 امیدوار مدمقابل، مہاجرین دی 12 نشستاں اتے 143 امیدوار میدان وچ۔ ووٹنگ شام 5 وجے تک جاری رہے گی۔ سیکیورٹی دے سخت انتظامات۔ پیپلز پارٹی دا آزاد کشمیر دے مختلف حلقیاں وچ مبینہ بے ضابطگیاں دا الزام۔ الیکشن کمیشن توں فوری مداخلت، تحقیقات تے کارروائی دا مطالبہ۔ الیکشن کمیشن نوں تحریری درخواست ارسال، آکھیا LA 30 تے 32 وچ بیلٹ شفٹنگ دی شکایت۔ LA 28 وچ عملہ نہ اپڑن نال پولنگ تاخیر دا شکار۔ LA 32 تے 34 وچ پولنگ ایجنٹس نوں بیٹھن نہیں دتا جا رہیا۔ LA 32 وچ سرکاری ملازم نون لیگ دے پولنگ ایجنٹ دے طور اتے تعینات ہے۔ الیکشن کمیشن فوری نوٹس لے۔ کالعدم جوائنٹ ایکشن کمیٹی دا کمیشن بنان دی تجویز اتے جواب موصول ہو گیا۔ کمیٹی نے مجوزہ کمیشن دے قیام نوں قبول کرن اتے آمادگی ظاہر کر دتی۔ بلاول بھٹو دا ایکس اتے پیغام، PP chairman آکھدے نیں کشمیر دے وسائل اتے پہلا حق کشمیر دا ہے، نوکریاں کشمیری نوجواناں نوں ملنیاں چاہیدیاں ہے۔ ایہہ کیویں ہو سکدا ہے وسائل کشمیر دے ہون تے نوکریاں کسے ہور نوں ملن؟ کشمیر دے عوام نوں ترقی دے نال اپنے حقوق وی چاہیدے نیں۔ محسن نقوی صاحب سسٹم وچ تبدیلی دا آغاز اپنی وزارت تے نیشنل ایکشن پلان اتے عمل درآمد نال کرن۔ وزیر دفاع خواجہ آصف دا ایکس اتے بیان، آکھیا کہ جے سسٹم نوں مضبوط کرنا تے بنیادی تبدیلی لیانا مقصود ہے تے اس دا فورم پارلیمنٹ ہے۔ تاجراں دے بجائے متعلقہ آئینی فورمز اتے گل بات زیادہ مؤثر ہو سکدی ہے۔ محسن نقوی گزشتہ 3.5 برس توں نظام دے انتہائی طاقتور عہدیاں اتے فائز نیں۔ جے اوہ چاہندے تے اس دوران نظام وچ تبدیلی دی پیش رفت کر سکدے سن۔ انہاں نے آکھیا کہ DG ISPR نے پچھلے دیہاڑے نیشنل ایکشن پلان دی 13 نکات دا ذکر کیتا، جنہاں وچوں اک نکتے اتے عمل درآمد افواج نے جاناں دی قربانیاں نال کیتا۔ باقی 12 نکات وزارت داخلہ دی ذمہ داری نیں، جنہاں اتے عمل درآمد نہیں ہویا۔ وزیراعظم شہباز شریف تے نواز شریف دی جاتی امرا رائیونڈ وچ ملاقات۔ ملک دی مجموعی تے سیاسی صورتحال اتے تبادلہ خیال۔ ملاقات وچ نائب وزیراعظم اسحاق ڈار تے وزیراعلیٰ پنجاب مریم نواز وی موجود سن۔ شمالی وزیرستان تے بلوچستان وچ فورسز دے آپریشنز، 12 دہشت گرد ہلاک۔ I S P R دے مطابق رسمک وچ پنج دہشت گرد ہلاک۔ فائرنگ دے تبادلے وچ میجر احسان الہی شہید۔ نوشکے وچ خودکش حملہ آور سمیت ست دہشت گرد مارے گئے۔ دہشت گرداں توں گولہ بارود برآمد، وڈا ذخیرہ وی تباہ کر دتا گیا۔ پاک چین دوستی آزمودہ تے ہر کسوٹی اتے پورا اترن والا رشتہ ہے۔ پاک چین دوستی علاقائی تے عالمی چیلنجز دے باوجود تے مضبوط ہو رہی ہے۔ افواج پاکستان تے چینی پیپلز لبریشن آرمی مشترکہ اسٹریٹجک مفادات دے حقیقی شراکت دار نیں۔ فیلڈ مارشل سید عاصم منیر دا چینی پیپلز لبریشن آرمی دی 99ویں سالگرہ دی تقریب نال خطاب۔ I S P R دے مطابق فیلڈ مارشل سید عاصم منیر دی چین دی پیپلز لبریشن آرمی دی یوم تاسیس اتے مبارکباد۔ چینی سفیر نے دہشت گردی دے خلاف پاکستان دی قربانیاں تے کردار نوں سراہیا۔ ایم کیو ایم وی نویں انتظامی یونٹ بنان دی حمایت وچ بول پئی۔ نویں صوبیاں تے انتظامی یونٹس اتے تجاویز تے مطالبات پیش کر دتے۔ نویں انتظامی یونٹس اتے عوامی ریفرنڈم دا مشورہ دے دتا۔ چیئرمین ایم کیو ایم پاکستان خالد مقبول صدیقی نے آکھیا، کوئی چیز ناقابل تقسیم ہے تے صرف پاکستان ہے۔ آئین صوبیاں دی تقسیم دا تقاضا کردا ہے۔ فاروق ستار نے سوال چکیا، 25 کروڑ آبادی دا نظام چار صوبیاں اتے کیویں چلایا جا سکدا ہے؟ کی دنیا وچ انج ہوندا ہے؟ محسن نقوی دے خیالات ساڈی جدوجہد حاصل ہے۔ پیپلز پارٹی دی سندھ وچ نویں صوبیاں دے قیام دی مخالفت، پنجاب وچ نویں صوبیاں بنان دا مشورہ، عوامی ردعمل دی وارننگ دے دتی۔ پیپلز پارٹی دے نثار کھوڑو دا آکھنا ہے، سندھ دی تقسیم دی گل کرن والے عوامی ردعمل دا سامنا کرن گے۔ محسن نقوی نے پہلے صدر نال ملاقات کیتی، فیر متنازع بیان دتا ہے، سازش ہے۔ سعید غنی نے آکھیا، سندھ دے عوام تے منتخب لوک آکھدے نیں کہ نویں صوبے نہیں بننے چاہیدے۔ پشاور شہر تے گرد و نواح وچ وقفے وقفے نال بارش، نشیبی علاقے زیر آب، سڑک کنارے پانی جمع۔ ناگمان دے علاقے وچ چھت ڈگن نال خاتون جاں بحق۔ دیر بالا وچ طوفانی بارشاں جاری، ندی نالیاں وچ طغیانی۔ سندھ دے جنوب مشرقی علاقیاں وچ بارش برسان والے بادل موجود۔ کراچی وچ قائد آباد، ملیر تے گلستان جوہر سمیت مختلف علاقیاں وچ ہلکی بارش۔ حیدرآباد وچ وی ہلکی تے تیز بارش ہوئی۔ بدین، میرپور خاص، ٹھٹہ، سجاول، تھرپارکر، مٹیاری تے سانگھڑ وچ بارش۔ پاکستان میری ٹائم سیکیورٹی ایجنسی دا تاریخی اقدام، ویسل مانیٹرنگ سسٹم دی تنصیب دے معاہدے اتے دستخط۔ ویسل مانیٹرنگ سسٹم منصوبہ پاکستان دے بحری نظام نوں ہور مؤثر بنان وچ اہم کردار ادا کرے گا۔ تقریب پاکستان میری ٹائم سیکیورٹی ایجنسی ہیڈکوارٹرز کراچی وچ ہوئی۔ سیکرٹری دفاع دی بطور مہمان خصوصی شرکت۔